شدل ختم د قران دی وریږي رحمتنا وریږي رحمتنا پشه بو شه بو باران دی پمینا مینارا شه پمینا مینارا شه دل ختم د قران دی وریږي رحمتنا وریږي رحمتنا پشه بو شه بو باران دی پمینا مینارا شه پمینا مینارا شه دل ختم د قران دی وریږي رحمتنا وریږي رحمتنا پشه بو شه بو باران دی پمینا مینارا شه ولن ختم د قران دی دربنوار وریږي نن ختم د قران دی دربنوار وریږي یا نن ختم د قران دی دربنوار وریږي خوشاله پزړګي باندې والله چې هر انسان دی وریږي رحمتنا وریږي رحمتنا پښه پښه باران دی پمینا مینا راشه پمینا مینا راشه الله ختم د قران Yeah.
دنیا کی رات ہیچا نظر نکڑو زکڑتی نظر آلم ترسمانا طالبان چمز تلاوت کولم اوری دنکو بمخوالو نمانا علماء در طالبان در پنزیش ختمون دا ناس دا دا قیامت بمیدان دا سید الانبیاء دا تاجدار الانبیاء دا محبوب الانبیاء دا اکرم الانبیاء دا افضل الانبیاء دا اشجع الانبیاء دا سردار المرسلین خاتم النبیین شفیع المذنبین مهمان لا مکان سید الورا شمس الدحا بدر الدجا نور الهدى کهف الورا جميل الشيم اسمه مكتوب مرفوع منقوش باللوح والقلم سيدنا وسندنا ومرشدنا ومولانا وطبيبنا وطبيب أرواحنا وطبيب قلوبنا وطبيب أبداننا محمد رسول الله خواندونكم محمد رسول الله دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شفاعت پا خاطر وای محمد رسول اللہ دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیدار پا مینہ وای محمد رسول اللہ دا حرمین الشریفین و دا ملاقات پا محبت وای محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالی دے زمان استا صدر تا دا ناس تا دا قیامت پا میدان دا پیغمبر دا شفاعت ذریعہ و گرزی دا سی جاندار امین ہوا ہے بلا توتیہ او بلا تمہیدہ یو سو خبر اس دا سمخی تعرض کو پرز منظر آروان دے او پرز منظر ماں تا اجازت نہ رکھے چی تقریروں نہ ڈیروں کا زکر چاہے گا حکم دے چارے وائے دے چارے وائے دے چارے نباس عقل من سڑی لے چکم دے وڑا خبرہ او کم اقل سڑی لے سیشے ہاں تاسو نو آئے کنے تاسو خیاران یہ کنے لور تاسو نیا دیو زمان خیر زان لے گوارے کے سنگ چلے لیکن خبری ہو کوئے کنے عقل من سلیلہ بس اشارہ و قم اقل سلیلہ لور نمات تاسو اٹھول عقل من ناسی دا خیر سر خیر سر نو پر لگو خبر بانی با پوئے گے انشاءاللہ عقل من ناسی دا عقل بس پر سو منٹ بس تاسو مخیطا عرسکو میں انشاءاللہ دزلو پا کو گونو بانی بے آو رہی پا دی کو گونو بانی نا خا دا کو گونی چی کم دے نو دا زناورو سر دیر غٹ غٹ دی دا گوگون زناور سر دیر غٹ غٹ دی نو پا دی گوگون بانی نو دنن چی کم دی زلو گوگون دی پاگے بانی واو رے چی دی زلو پا گوگون بانی دی واو رے دا پا زلو کی مضبوط و راسخ و کلک شی پا دی گوگون چی واو رے نو دی کی اصوری دی بل طرف تا جی کش استتیوزی اگا بل طرف تا نو پا دی گوگون بانی بین آو رو بلکی دی زلو پا گوگون بانی باو دیکھ دے انشاءاللہ کنا خبر افر دیکھ دے انشاءاللہ کنا محترم عزیزہ دنیا بے وفا دا وفادار فکر اللہ قرآن دے میرے والا پہ جدہ اللہ قرآن دے محبت والا پہ جدہ اللہ قرآن دے دا ٹولی ڈگریانی دا ختم دو والا دے دا قرآن ڈگری ختم دو والا ندا دا قرآن محبت ختم دو والا ندے دا قرآن وفا ختم دو والا ندا دا چاہ سر چی موتا مینہ ننکو دا چاہ سر چی موتا محبت ننکو دا مولا مینہ نراکی دا مولا محبت نراکی کور تالے مینہ ندرکی پتے تالے مینہ ندرکی
پیسہ تعلیمی نے نظر رکھی دولت تعلیمی نے نظر رکھی جاگیر تعلیمی نے نظر رکھی وزارت تعلیمی نے نظر رکھی حکومت تعلیمی نے نظر رکھی گورنری تعلیمی نے نظر رکھی حسن تعلیمی نے نظر رکھی چمن تعلیمی نے نظر رکھی چمنستان تعلیمی نے نظر رکھی گلستان تعلیمی نے نظر رکھی خاص تعلیمی نے نظر رکھی دا سمندر سما سمک تعلیمی نے نظر رکھی چمی نے نظر رکھی نو دا اللہ قران بل پمختز مکبانی می نظر رکھی انشاء اللہ تعالی دا محبت والے کتاب دے دا مینی والے کتاب دے دا وفا والے کتاب دے دا الفت والے کتاب دے دا دا اللہ دا رضا والے کتاب دے دا اگر کتاب دے چی دا جہنم نمی لرکی او جنت تبی ننباسی جنت تبی ننباسی رازی چی دا قرآن سر مینہ وکو رازی چی دا قرآن سر محبت وکو رازی چی قرآن لقبل زان ورکو رازی چی قبل قرآن قرآن مجید لقبل وجود ورکو رازی چی قرآن لقبل اخوالا ورکو رازی چی قرآن لپا چوبیس گینٹو کے دو درے گینٹے ٹیم ورکو دا اللہ تعالی قرآن لا ولی دا قرآن مطالبہ دادا دا قرآن غختن دادا چی زک کلامیم نو دا چا کلامیم وای دا چا کلامیم وای دا چا کلامیم دا اللہ پس اچھا پختو کی ویما کلام اللہ دا اللہ خبری دا چا خبری دا اللہ خبری دا اللہ خبری کلام اللہ دا اللہ خبری پس اچھا پختو کی تا معنی حکم دا خبری دا چا دی دا اللہ و یاد ساتھ من پا خبرو کی جبی تا محتاج اللہ پا جبی کی محتاج ندے من پا لیدو کی اللہ تعالی پا من پا لیدو کی سترگو تا محتاج اللہ تعالی پا لیدو کی سترگو تا محتاج ندے من پا اوریدو کی غگون تا محتاج اللہ تعالی دے دین منزہ مبرع و پاک دے نو دا قرآن خبری دے چا دی دا دے چا خبری دی دا اللہ اگا شند قیمتی رے چی پا کم شند دا اللہ خبری را لے اگر جب قیمتی ری جب کم جب دا اللہ خبر را لے اگر ستر کی قیمتی ری جب کم ستر گئی دا اللہ دا قرآن الفاظ پراتے دی اگر دماغ قیمتی ری جب کم دماغ کی دا اللہ دا قرآن علوم پراتے دی اگر زلق قیمتی ری جب کم زلق کی دا اللہ تعالی قرآن پروت دے دا قرآن وفا والدے قرآن مینی والدے قرآن محبت والدے علامہ خطیب بغدادی لکی علامہ خطیب بغدادی لکی فرمائی وی دا اغا زمانے بادشاہ ظالم بادشاہ ہو ظالم ترین بادشاہ ہو اغا ظالم بادشاہ ہو لگے دو علماء راجم اکرل نیکان صلحاء راجم اکرل عدقیہ راجم اکرل مسلمانان راجم اکرل دیو سمندر دا ساحل پا غالا باندے یو لو جمعی غفیر ادرے دو بادشاہ ظالم بادشاہ کافر بادشاہ عیسائی اغا ادرے دو مسلمانان مولار دی عیسائیان مولار دی فوجم والار دے محکمم والار دا طول پا تماشا و نظارہ بانی دی نو دا ظالم بادشاہ دا کافر بادشاہ آوازی ہو کو مسلمانانو قرآن پریدہ ہوئی مسلمانانو قرآن پریدہ ہوئی مسلمانانو اسلام پریدہ ہوئی مسلمانانو دین پریدہ ہوئی کہ دین نہ پریدہ اسلام نہ پریدہ قرآن نہ پریدہ نو سزا بر لدر کو ماں سنگ صدا با دادر کو علامہ خطیب بغدادی رحمہ اللہ علی کی وہ یو عالم مخطوہ درے دو ملی سے بو عالم سے بو تدہ ترویج کے ان کے دا قرآنی تدہ خودوں کے دا قرآنی تدہ ویون کے دا اللہ دا کلامی تدہ اسلام دا پارا جی کم دین اگر سپاہی ملاسب لنبے دا قرآن تدہ براعت اعلانو کچھ قرآن نمدن اسلام نمدن عیسیت طرف تروارا عالم مطلس مخامخ گوری وقت سفر مائی ورد وی ظالم وارا و بادشاہ وارا تنمی دکی دکی کا تنمی ٹوٹے ٹوٹے کا وجود میں قطرہ قطرہ کا دا وجود ہر قطرہ بد اسلام آواز کی دا وجود ہر ٹوٹا بد قرآن دے منی صدا لگی زمان طول وجود دا اللہ دے دین قربان شاہ بادشاہ وطوئی سمشا سردن جدا کوم اگا وطوئی جواب کے بادشاہ سرن جدا کا خو سر بمید اسلام نجدا نکی تن بمید قرآن نجدا نکی جکنے والا نہ بکنے والا نہ جکنے والا نہ بکنے والا تن میرا ٹکڑے ٹکڑے ہو جائے گا ہر ٹکڑے سے یہی صدا آئے گا اسلام زندہ باد قرآن زندہ باد کی صدا لگے گا بادشاہ تیسیو کا دل خواہ نمانی طول کپر اور طول مسلمانان پا تماشا بانی گی چلی دے عالم سر سکی گی دے ملاسب سر سکی گی دے قرآن مہم کی سر سکی گی دا ظالم بادشاہ راو لگی دو
سر دن جدا کو تنے اگر زیدہ سر دا سی انیو مسلمانانو سوکتی دا قرآن نراؤڑینا سوکتی دا اسلام نراؤڑینا سر بطن جدا کو ما سر راواغس خواکی جکم سین بیدو کبھی اوپا بیدل سر اغیت گزار شو تن دل تپات شوا بلا وقاس قرآن اولي کروانا
I'm not afraid.